السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ حمدا کثیرا طیبا مبارکا فیہ، حمدا بلا شرک وبلا عیب وبلا ریب وبلا مدد، والصلاة والسلام علی اشرف الرسل وخاتم الرسل، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ لئن شکرتم لأزیدنکم، آقا کی محبت ہے سند آزاد ہونے کی، آقا کی محبت ہے سند آزاد ہونے کی، خدا کے دامن توحید میں آباد ہونے کی، تاہا سے عیاں ہے تیری سیرت کا قصیدہ، قرآن میں یاسین تیرا نام و لقب ہے، والضحیٰ کا مطلب ہے تیرے چہرے کی تلاوت، واللیل تو آقا تیری زلفوں کا لقب ہے۔ ہر طرح کی حمد و ثنا اللہ رب رحمان واسطے، بے شمار درود و سلام سونے نبی پیارے نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی و برکت۔ صاحبوں، ساتھیوں، بزرگوں، بھائیوں، دوستوں، اج دا یہ تبلیغی و اصلاحی پروگرام قاری محمد طارق ضیاء صاحب انہاں دا سی، میں تے انہاں دے نال ویسے ہی ہم دم یعنی سفر دے وچ کٹھے تے انہاں دے نال آ گیا تے عبدالر رؤوف صاحب دی بڑی مہربانی جناب موقع فراہم فرمایا ہے، اللہ کریم جزا عطا فرمائے۔ تے میں تے صرف ایک گل احباب دے گوش گزار کرنی ہے، چونکہ ملاقات دوسری ایک باری آئی تو 10-15 سال پہلے آئے سا، تو 10 منٹ بیان کیتا سی، بعد ملاقات کا موقع نہیں بنیا، تے آج اللہ کریم نے اپنے گھر پھر کٹھے ہون دی توفیق عطا فرمائی۔ یہ سارے توفیق نال کام بندے نے۔ جڑی بات میں ذکر کیتی ہے وہ یہ ہے کہ اگر اسی اللہ دا شکر ادا کرا گے، اللہ کریم آتے نے لَأَزِيدَنَّكُمْ کہ میں رب تانوں بہتا عطا کر دیاں گا، وَلَئِن كَفَرْتُمْ اگر تسی انکار کر دیتا، شکر ادا نہ کیتا، تے پھر اِنَّ عَذَابِي لَشَدِيدٌ کہ میرا عذاب بڑا سخت ہے۔ کہ شکر ادا انسان نو ہر ویلے کرتے رہنا چاہیے، اور شکر ایک بہت بڑی انج سمجھو کہ عبادت ہے۔ شکر کرنا بہت بڑی عبادت ہے، اور شکر دا معنی کی ہے؟ معنی ہے کہ جویں ایک درخت ہے انہوں پھل لگ پوے، یا انج سمجھو کہ سوئی بیر جنوں آلے نے، انہوں جدو بیر لگ جاتے نے تے اندیاں ٹہلیاں چھک جاندیاں نے، انہوں آتے نے شاکر شاجارہ کہ اے جڑا درخت ہے انہوں بہتا پھل لگ گیا ہے، اور یا پھر اے جانور جدو چون دے ٹائم اندے تھن بھر جاندے نے دودھ دے نال، انہوں آتے نے شاکر داپا، یعنی کہ جانور نے بہت زیادہ اللہ نے اندے وہ دودھ والی جگہ تے دودھ پیدا کر دیتا ہے، انہوں آتے نے شکر۔ اور شکر جڑا بندہ کرتے اللہ کریم ہوتے تے بڑا راضی ہو جاتے نے، اگر ناشکری کرتے ہیں تے رب رحمان ناراض ہو جاتے ہیں۔ اور شکر کیے ہر ویلے الحمدللہ، سبحان اللہ، اللہ اکبر، اے انسان کو پڑھتے رہنا چاہیے۔ یہ ہے قولی شکر۔ عملی شکر کیے جنیاں بھی عبادتاں نے اگر وہ کریں گے تے گویا کہ اسی رب دیاں نعمتاں دا شکر ادا کیتے ہیں، اور رب دیاں نعمتاں ساڈے تے کی نے؟ اسی سمجھنے ہیں کہ شاید پیسیاں دی ریل پیل ہوئے تے پھر ہی شکر کرنا چاہیے، نہیں۔ اگر انسان غور کرے اے جڑیاں اکھاں نے، اے رب دی بڑی بڑی نعمت ہے، اس رب نے دے اندر
ویکھن دی قوت عطا کیتی، کناں دے اندر قوت سماعت عطا کیتی، ہتھاں دے اندر قوت بطش عطا کیتی، دل و دماغ دے اندر سوچن دی کیپیسٹی عطا کیتی، اور چلو نہیں صحیح تھا انہاں ساری نعمتاں نالوں وڈی نعمت جناب محمد، ذرا پیار نال کہو صلی اللہ علیہ وآلہ وسلم، سارے نالوں وڈی نعمت کیونکہ جننے بھی انبیاء آئے نے انہاں ساری دیا خوبیاں رب رحمان نے امام الانبیاء کے اندر ودیقت کر دیتیاں، بلکہ میں تے کیا کرنا، میرے محبوب آئے آدم دی انابت لے کے، ہود دی ہدایت لے کے، صالح دی صالحیت لے کے، ابراہیم دی خلت لے کے، موسیٰ دی کلیمی لے کے، عیسیٰ دا زہد لے کے، یحییٰ دا تقوی لے کے، یوسف دا حسن لے کے، ایوب دا صبر لے کے، میں تے کیا کرنا، بلیت دیا ظلفہ لے کے، یاسین دے دد لے کے، ما قدم الفواد دا دل لے کے، وما رمیتہ دے ہاتھ لے کے، لا اقسمو دے حاضل بلد دے پیر لے کے، میرے محبوب دنیا دے آئے، ختم نبوت دا تاج پہن کے آئے، ایسا پیغمبر رب رحمان نے ساڑھے نصیبے دے اندر کر دیتا، یہ تو بڑی نعمت دنیا جہاں دے اندر ہی کوئی اللہ رب رحمان دا بہت بڑا احسان ہے۔ آئیے ذرا غور کیجئے، اللہ فرماتے ہیں لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُّبِينٍ۔ تاریاں دے بندے نے چراغ تیرے واسطے، رب دیاں نعمتاں نال تاریاں دے بندے نے چراغ تیرے واسطے، میویاں دے پکے ہوئے باغ تیرے واسطے، کلاری چھال دا تیار تیرے واسطے، مجھاں دودھ دیندیاں سفید تیرے واسطے، تے پہنی اتریل تیرے واسطے، رات دیاں رانیاں رویل تیرے واسطے، شہد دیاں مکھیاں شہد بناؤندیاں نے تیرے واسطے، کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے، آمنہ تے لال جا رسول تیرے واسطے، کروڑا نالو چنگائی کروڑا نالو چنگائی، احسان کردگار دا پھر بھی نہیں بندیا ہوندا شکر گزار دا۔ رب رحمان نے اینیاں نعمتاں عطا کر چھڑیاں لے، اور سارے نالوں بڑی نعمت امام الانبیاء، اور پھر یہ بھی نعمت ہے اللہ کریم نے قرآن عطا کر دیتے، رمضان عطا کر دیتے، لیلۃ القدر عطا کر دیتی ہے، اور انہاں نعمتاں دا انسان نو شکر ادا کرنا چاہیے، اور اس نعمت دے نال جندا جندا بھی تعلق جڑ گیا ہے وہ بھی عظیم تے اعلیٰ بن گیا ہے۔ سی ابو بکر آقا نال تعلق جڑے ہے، صدیق بن گئے، سی عمر آقا نال تعلق جڑے ہے، فاروق بن گئے، سی عثمان آقا نال تعلق جڑے ہے، ذوالنورین بن گئے، سی علی آقا نال تعلق جڑے ہے، حیدر کرار بن گئے، سی امیر معاویہ آقا نال تعلق جڑے ہے، کاتب وحی بن گئے، اور سی جناب بلال حبشی آقا نال تعلق جڑے ہے، چاہتے
اسی آقا نال تعلق جوڑے ہیں تے انشاءاللہ اللہ کریم سانو ایندا صلات ثمرہ عطا کرن گے اور لوگ جہان کے اندر آقا نال تعلق جوڑن دی وجہ تو یہ ہوئی گل کردے نے اگر رب دے قرآن نو منن والے پیغمبر دے فرمان نو منن والے اگر اہل کائنات دے اندر تے اہل حدیث نے کیونکہ یہ انعام ہی ایسے نے دو انعام کنے دو انعام خدا بند کیتے تے اوپر اہل ایمان ایک تو قرآن تے دوجا محمد سرور تے سرور توہاں جہانا اے توے قرآن تے حدیث اے توے جس ہاتھ آیا اس پایا نے سب بلایا وہ جن اینا دعا دے عمل جگیتا رب رحمت چڑھیا لایا وہ جن اینا دعا دے عمل کر دے تے بخت ہونا دے بارے جڑے اینا دعا دے عمل کر دے رب دوئی جہانی تارے اللہ فرماؤندے نے فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ وَاشْكُرُوا لِي اے کائناتیوں لوگوں اگر تسی میرا ذکر کرو گے میں تہاڈا ذکر کراں گا اگر تسی میرا شکر ادا کرو گے میرا انکار نہیں کرو گے میں رب الرحمن تانوں پھر عطا کی کراں گا وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ اللہ کریم نے میری ناشکری نہیں کرو گے میرا شکر ادا کرو گے میری نعمتوں کا شکر ادا کرو گے میں دنیا تے بھی بہت عطا کر دیاں گا تے اپنی جنت بھی عطا کر دیاں گا اور جنت کی نال آدھے نے وچ جنت دے عجب نظارے ہون گے او کہہ رہے ہو سبحان اللہ اللہ تو تندرستی دے میں گل میں بول لگا ذرا پیار کرو وچ جنت دے عجب نظارے ہون گے اوتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے جی ہوئی مچھی دی مہمانی ہوے گی سدا رہن والی جوانی ہوے گی جاکے مچھی دے لذیذ تے کرارے ہون گے وچ جنت دے عجب نظارے ہون گے اور جے کوئی لیٹے تے لیٹے آئی کھائی جاوے گا جے کوئی لیٹے تے لیٹے آئی کھائی جاوے گا جو کڑ جاوے گا وہی پائی جاوے گا ملے گا جو سوچن دے اشارے ہون گے سوچا گیا کہ او سیوا دے او کنوا دے او فلانی چیزا دے دیکھی ہوئے گا ملے گا جو سوچن دے اشارے ہون گے وچ جنت دے عجب نظارے ہون گے کڈا سونا سما قربہار ہوئے گا جدوں تھے اللہ دا دیدار ہوئے گا اور تے رب نو تے اوتے مڑ سارے ہون گے وچ جنت دے عجب نظارے ہون گے وچ جنت دے عجب نظارے ہون گے داڑھی مچھ کولو شکل بے نیاز ہوئے گی داڑھی مچھ کولو شکل بے نیاز ہوئے گی حسن یوسف دا داؤد دی آواز ہوئے گی حسن یوسف دا داؤد دی آواز ہوئے گی
रब नूं पै उत्ते मुड़ सारे होणगे विच जन्नत दे अजब नज़ारे होणगे अल्लाह करीम तेरे लाइन शकरतुम लाज़ीदन्नकुम एक रात लोगों मेरा शुक्र अदा करोगे मैं रब तुहानू बहुता अदा कर देवांगा। नबी अलैहिस्सलाम ने फरमाया कि जिन्हों चार चीज़ां मिल गई, चार चीज़ां जिन्हों मिल गई समझो कि वो बंदा कामयाब है। पहले नंबर पे लिसानुन ज़ाकिरुन कल्बुन शाकिरुन, जिक्र करने वाली ज़बान, शुक्र करने वाला दिल, वल बदनु साबिरुन अलल बलाई, और जिस्म जेड़ा मसाइब दे उत्ते सब्र करने वाला, और बीवी अपने खामद दे माल दी हिफाजत करने वाली ते अपने आप दी हिफाजत करने वाली। जिन्हें ये चार खूबियां मिल गई वो बंदा कामयाब है। ਇਹਦੇ अंदर है लिसानुन ज़ाकिरुन कल्बुन शाकिरुन, और दिल जेड़ा ओ जनाब रब दा शुक्र अदा करने वाला। ते मैं ते क्या करना ओ यारी दिलों दिलों रब नाल जोड़ बंदे यारी दिलों दिलों रब नाल जोड़ बंदे बुआ परवरदिगार दा ना छोड़ बंदे तू उस दे दर ते आया ही नहीं, प्यार सच्ची सरकार नाल पाया ही नहीं। बख्श दिते जिन्ने डाकू दे चोर बंदे यारी दिलों दिलों रब नाल जोड़ बंदे अल्लाह मैनू ते तुहानू सारियां नू रब रहमान दा शुक्र अदा करने वाली ज़बान अता फरमाए, दिल अता फरमाए, जिस्म जेड़ा है ज़मैशा नू बर्दाश्त करने वाला बनाए, और औरतां नू अपने आप की हिफाजत, अपने खामद दे माल की हिफाजत करन दी तौफीक अता फरमाए। बाकी फिर कदी व आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।